اور سیدنا علی معاویہ دونوں بائی تھے، آقا کے سپاہی تھے، دین کے مدعی تھے۔ سیدنا علی معاویہ دونوں بائی تھے اور دین اسلام کی خاطر اپنا سب کچھ قربان کر گئے۔ دشمن دین اسلام کی خاطر اپنا سب کچھ قربان کر گئے، دشمن دین اسلام پہ آندھی طوفان بن کر چڑھ گئے۔ اور دونوں یار باوقار تھے، دونوں یار باوقار تھے، جانسار تھے، وفادار تھے۔ دونوں یار باوقار تھے، جانسار تھے، وفادار تھے۔ کافر و منافقوں پہ قہر الہی تھے۔ پیار تھا دونوں میں، پیار تھا دونوں میں، ہرگز نہ جھگڑا نہ کوئی لڑائی تھی۔ کفر کو دونوں پیاروں نے کیا خوب لگایا رگڑایا۔ اور دونوں سیدنا علی معاویہ دونوں پائی تھے، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ جنتی نے صحابہ کے بارے بدگمانیاں رکھنیاں، اپنے امام دا بیڑا گرک کرنا یا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 22 رجب نو اس دنیا تو گئے نے، 22 رجب نو اے کل جڑا دن نہ گیا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر، اللہ اکبر، لا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنهم وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. جڑا ظالم صحابہ نو بکدائے مودے منہ ڈگدائے کدی بچدا نہیں. جڑا ظالم پاکاں نو بکدائے مودے منہ ڈگدائے کدی بچدا نہیں. بندہ جنہ بھی شاطر چلاک ہوئے میرے مولا دی نظر وچ او جچدا نہیں. کوئی بکدا رہے شان معاویہ دا گھٹدا نہیں. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا داتا خالق مالک رازق مشکل کشا ہے. درود و سلام امام الانبیاء سید المرسلین آمینہ دے در یتیم شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت و بخشت دی دعا صحابہ کرام تابعین اعظام اولیاء کرام بزرگان دین رحمہ اللہ تعالیٰ دے واسطے. مختصر حمد و ثنا اور درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لیں تو بعد محترم دوستو بزرگو بھائیو واجب الاحترام ماؤں بہنوں آج 23 رجب ہے. اسلامی نقطہ نظر دے لحاظ نال 22 رجب نو سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی. اسی مناسبت نال میں نبی پاک دے اس صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی شان عظمت اور عفت دا تذکرہ کراں گا. اللہ مالک الملک اگے دعا ہے اللہ پاک مینوں اور تسانوں سن سنا کے نبی پاک دے صحابہ نال محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے. 22 رجب نو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دا بڑا پیارا صحابی ہے. اس دنیا تو گئے اور 8 ہجری اندر فتح مکہ تو پہلے اسلام قبول کیتا ہے. لفظ معاویہ کئی لوگ جڑے مخالفین جنہ عظیم صحابی ہے نا انہیاں لوگ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ننگیاں گانا کر دے. دعا کرو اللہ پاک انہوں ہدایت عطا فرمائے. جڑا نبی پاک دا صحابی ہے انہوں نے مقام یاد ہے نا. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کسی نے پوچھا کہ دسو امیر معاویہ رضی اللہ تعالی مقام اعلیٰ یا عمر بن عبدالعزیز دا مقام اعلیٰ؟ عمر بن عبدالعزیز تابعی نے امیر معاویہ رضی اللہ عنہ صحابی نے فرمایا صحابی دا مقام اونچا ہے تابعی دا کیویں ہو سکتا ہے؟
اس صحابی جڑا نبی پاک نو ویکھیا امام دی حالت اندر دا مقام اچھا ہے. اے جی فلاں بندہ آندا نے عمر بن عبدالعزیز دا مقام اچھا ہے. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے سن لیا اے بندہ جڑا صحابی دا گستاخ یا اے نال سلام نہیں لینا چاہیے، اے نال کلام نہیں کرنی چاہیے. جڑا آندا تابعی دا مقام اچھا ہے تے صحابی دا مقام نیواں آیا. اللہ اکبر. امیر معاویہ کا معنی کیا لوگاں بڑے معنی کیتے ہیں لیکن معنی ایک ستارہ آیا. ستارہ ویکھیا گلی پچھلی راتی تہجد ویلے ایک ستارہ اینا چمکدا رہا اینا چمکدا آیا. ادا معنی اور جیوے اے ستارہ پچھلی راتی بھی چمکدا آیا امیر معاویہ دی سیرت بھی قیامت تک چمکدی رہے گی. تو نبی پاک علیہ السلام نے صحابہ کرام رضوان اللہ مجمعین دا بڑا مقام ہے. اللہ نے تذکرہ کیتا ہے محبت نال قرآن سننا اے جمعے دا بڑا مقام ہے درجہ ہے. پر جمعہ سنت کے مطابق ادا کیتا جائے. توجہ کرو ذرا قرآن پاک توجہ نال سننا جو قرآن دی آواز آئے تے تانوں چاہیے محبت نال سبحان اللہ تاکہ جاگ کے بیٹھنا. رسول رحمت علیہ السلام نے جمعے اندر گوڈے پھڑن تو ہی منع فرمایا. اللہ پاک فرماندے نے سنو محبت نال قرآن کی آمدہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. صدقے جاوان قرآن دے قرآن فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہ ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. قرآن دی آجنا محبت نہ سننا ترجمہ سماعت کرنا. اللہ پاک فرماندے ہیں والسابقون الاولون جڑے پہلے ایمان لے آئے ابو بکر صدیق ایمان لے آئے عمر فاروق ایمان لے آئے اے نبی پاک دے صحابہ اگے اللہ فرماندے ہیں من المہاجرین والانصار. صحابہ وچوں کچھ لوگ مہاجر نے کچھ انصار نے. اللہ پاک نے مہاجران دا تذکرہ کیتا ہے. نبی پاک دے صحابہ مہاجر کنوں کہندے ہیں جن نے وطنوں بے وطن ہوئے جنہاں نے اللہ تے رسول دی خاطر اللہ نو راضی کرن دی خاطر اپنے مکان چھڈے جائیداداں چھڈیاں مکہ چھڈ کے مدینے چلے گئے نے. انہاں نو مہاجر کہندے ہیں والانصار کہ انصار کہہ رہے ہیں. توجہ کرنا اللہ پاک نے تذکرہ کیتے ہیں ایک نبی پاک دے صحابہ دا گروہ مہاجرین دایا ایک گروہ انصار دایا. انصار وہ نے جنہاں نے مہاجرین دی مدد کی تیا جدے کل دو مکان ایک مکان دے دیتا دو بیویاں ایک نو طلاق دیتی انہوں دیتی انصار اندے نے مقام انہا دا بھی بڑا مقام انہا دا بھی بڑا. جب اللہ پاک فرماندے نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. اللہ فرماندے نے مہاجر تے انصار ایک کنے گروہ ہوئے نے دو گروہ صحابہ دے دو گروہ ایک مہاجر دا
ایک انسان دا ہم تیجا گروہ آ گیا اللہ نے دا بھی تذکرہ کیتا ہے وہ گروہ کیڑا جڑا انہاں تو بعد ایمان لے آیا یعنی مہاجرین کے انصار تو بعد ایمان لے آنے والا کلمہ پڑھ کے نبی پاک دے قدمہ چ بیٹھن والا اللہ پاک فرماندے نے والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں اللہ اعلان کر رہا ہے مہاجرین تے اللہ فرماندے میں راضی ہو گیا انصار تے راضی ہو گیا تے جڑے بعد وچ انہاں دی تابعداری کرن والا تیجا کرو نبی پاک دے صحابہ نے اے پھر مسلمان ہوئے اللہ فرماندے نے میں انہاں تے بھی راضی ہو گیا رضی اللہ عنہ ورضوا عنہ اللہ پاک فرماندے نے رضی اللہ عنہ ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ پاک فرماندے ہیں کائنات دے لوگوں قرآن دے قرآن رب العالمین دا قرآن کہہ رہا ہے میرے نبی دے صحابہ مہاجر جڑے نے انہاں تے بھی اللہ راضی انصار تے بھی راضی تے جڑے انہاں تو بعد آئے انہاں دی پیروی کرن والے انہاں تے بھی اللہ راضی اللہ دے نا انہاں تے راضی ہے میرے تے راضی فرمایا میں نواز سے جنت تیار کیتی تے فرمایا جنوں جنت مل دے بہت بڑی کامیابی مل جاندی دعا کرو اللہ پاک سانو قیامت وائے دے نبی پاک دے صحابہ دا ساتھ عطا فرمائے جمعے تے سوندا ادو ہی بندہ جن رات نہ ستا ہوئے اس واسطے جا کے قرآن پاک جا کے سنیے سب سے لگ دیا اور صدقے جاواں اسی واسطے کیا وہ جگ سارے دا محبوب مدنی مٹھان ساری دھرتی تے رحمتان ونڈاندا گیا اب محبت دے دو چار جملے وہ سارے جگ دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت ونڈاندا گیا وہ جڑے آندے گئے نیڑے پاندے گئے سینے لا کے محمد رنگیندہ گیا وہ جڑے آندے گئے نیڑے جڑے آندے گئے نیڑے پاندے گئے سینے لا کے محمد رنگیندہ گیا سارے جگ دا محبوب مدنی مٹھا ساری ترتی تے رحمت ونڈاندا گیا کوئی صدیق بنیا صداقت دے وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی پیکرے حیا بنیا سخاوت دے وچ کوئی خیبر دے در نو پٹیندا گیا جڑے آندے گئے سونا سینے نال لاوندا گیا کوئی صدیق بن گیا کوئی فاروق بن گیا قربان جاواں جڑے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے قربان جاواں صدیق بن گیا جنتاں دے وارث بن گیا اور جنہیں صحابہ نے نبی پاک کو لائے اللہ باغ میں جنتاں دے ٹکڑی نہ دیا جیبا جبا دیتے ہیں صحابہ دے بارے بدگمانیاں رکھنیاں صحابہ نو گالی گلوچ کرنا سمجھ لے اپنے امام دا بیڑا گرک کرنا آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ باپ کا نام ابو سفیان وہ بھی مسلمان ہو گئے باویں مخالفت کی تھی پھر مسلمان ہو گئے ماں کا نام ہندہ بھی مسلمان ہو گئے اور امیر معاویہ رضی اللہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ امت دا ماموان امیر معاویہ دی بہن ام حبیبہ نبی پاک دی بیوی نبی پاک دی بیوی تے امت دی ماں لگی تے ابو سفیان نبی پاک دا سورا آیا تے ام حبیبہ نبی پاک دی بیوی تے امت دی ماں آیا تے امیر معاویہ امت دا ماموں لگیا
اللہ اکبر. امیر معاویہ کاتب وحی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیر معاویہ کو لکھایا کر دے. قرآن بھی لکھ دے تے حدیث بھی لکھ دے. قرآن بھی لکھ دے تے حدیث بھی. بلکہ جے باروں کو ملکہ جو خات ہوں گے نا تے آقا فرماندے امیر معاویہ بھائی بیٹھ جا. امیر معاویہ پڑھ کے سنا سنا. امیر معاویہ پڑھ کے نبی پاک کو خط بھی سنا دے. اللہ اکبر. کون امیر معاویہ؟ قربان جاوا کاتب وحی امیر معاویہ. کون امیر معاویہ؟ صدقے جاوا رضی اللہ عنہ ورسول سرٹیفکیٹ لین والا امیر معاویہ. کون امیر معاویہ؟ قربان جاوا جنت دی بشارت دینے والا امیر معاویہ. کون امیر معاویہ؟ نبی پاک علیہ السلام فرماندے نے امیر معاویہ میری حدیث لکھنا. امیر معاویہ نبی پاک علیہ السلام دی حدیث لکھن والا امیر معاویہ. 72 خط جڑے نے امیر معاویہ نے 72 خط لکھے نے. 34 خط ہورانے لکھے نے تے 72 خط امیر معاویہ کلے نے لکھے نے. ایک دن نبی پاک علیہ السلام اپنے گھر اندر نے تے دروازہ کھڑکایا. فرمایا کون؟ آواز آئی میں معاویہ. اللہ دے پیغمبر فرماتے ہیں آ جا اندر آ جانا. اندر آ گئے تے ویکھیا کیا امیر معاویہ نے اندر کے قلم تے ٹنگیا. تے آقا فرماتے ہیں امیر معاویہ آ قلم ٹنگیو کی گل آ قلم کیوں ٹنگی؟ جڑا بندہ زیادہ پڑھ لکھن والا بھی قلم ایتھے رہندی آ. قربان جاوا امیر معاویہ رضی اللہ عنہ فرماندے نے سن اللہ دے پاک پیغمبر دی میں قلم لے کے ہر ویلے تیار رہنا وا کدوں بھی اللہ پاک دا قرآن لکھنا پہ جائے نبی پاک دی حدیث لکھنی پہ جائے تے میں فوراً لکھنا تاکہ قلم لے کے ہر ویلے میں تیار رہنا وا. اللہ اکبر. کون امیر معاویہ؟ نبی پاک علیہ السلام نو بڑی محبت سی. آقا دے نال بڑی محبت سی. نبی پاک دی سنت نال پیار کرنے والا. صدقے جاواں ایک دن نبی پاک علیہ السلام گھر اندر گئے تے ویکھیا امیر معاویہ اپنی بہن کول بیٹھے نے تے کنگھی کر رہی ہے. ام حبیبہ نالے تیل لا رہی ہے نالے سر وچ کنگھی کر رہی ہیں تے نبی پاک علیہ السلام چلے گیا. آقا فرماندے نے اے ام حبیبہ معاویہ نال تینوں کنا پیار آ کنی محبت نا تے صدقے جاواں تانوں بڑا بہناں دا بھراواں نال کنا پیار ہوندا آ. تے بہن بلا کی آندی آ ام حبیبہ رضی اللہ تعالی فرماندیاں نے اے اللہ دے پاک پیغمبر دی میرا ماں جمیا ویر آ مینوں محبت ہے نا پیار دے نا پیار کوئی نہ ہوے پیار بڑا آ محبت بڑی آ. صدقے آقا فرماندے نے ام حبیبہ دے تینوں معاویہ نال پیار آ تے میں اللہ دے نبی نوں وی اے نال پیار آ. اللہ اکبر. کون امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ؟ اے کاتب وحی امیر معاویہ. قرآن لکھن والا امیر معاویہ. حدیث لکھن والا امیر معاویہ. فرمایا والسابقون السابقون. صدقے جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن معاویہ نو ایک حدیث اندر آیا کہ نبی پاک دے پیچھے بیٹھے نے. نبی پاک دے پیچھے بیٹھے سواری دے. جدو بندہ سواری دے بیٹھا ہوئے دے پیٹ بھی نال لگدا تے سینہ بھی نال لگدا یا پیٹ بھی نال لگدا سینہ بھی نال لگدا تے نبی پاک دے پیچھے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بیٹھے. آقا فرماندے معاویہ تیرا پیٹ بھی میرے نال لگ رہا سینہ بھی میرے نال لگ رہا. صدقے جاواں آقا فرماندے نے تیرا پیٹ بھی لگ رہا سینہ بھی لگ رہا تے نبی پاک دعاواں دین لگ پے نے. عرشاں والیا میں تیرا نبی دعا کرنا آیا اے امیر معاویہ دا سینہ بھی علم نال بھر دے تے پیٹ بھی علم نال حکمت نال بھر دے. اللہ اکبر. یعنی نبی پاک علیہ السلام امیر معاویہ کنا پیار سی کنی محبت سی تے مسلمانوں سانوں ہی پیار ہونا چاہیے. اے 22 رجب نو
کونڈے کیوں کر دے ایویں امام جعفر صاحب اصل کے کالی زبان والے میرے کالے نے اے کالے اے اصل کر دے نے امیر معاویہ دی وفات تے خوشی کر دے نے تد کونڈے پوڑے پوڑے لوگ نال لگ جاندے نے اے بھی کونڈے کرو دی امام جعفر صاحب نے کوئی امام جعفر صاحب دے کونڈے نہیں اے کونڈے لفظ ہی چنگا نہیں پوا کے تیرا کونڈا کر دینا چنگا لفظ ہے اصل اندر وہ مخالفت کر دے نے بے ایمان اے امیر معاویہ دی مخالفت کر دے نے کہ وفات خوشی مناؤ صرف وقت ہوا ہے کون امیر معاویہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم امیر معاویہ دعا دین لگے اللہم اجعلہ ہادیا مہدیا نبی پاک دیا دعا دے نبی پاک دعا کر رہے اللہم ہدیا ہادیا اللہم اجعلہ ہادیا مہدیا اللہ امیر معاویہ نو ہدایت دے دے اللہ امیر معاویہ نو رہنمائی کرنے والا بنا دینا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اج دعا دے رہے اور قربان جاوا ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ نو ان نبی پاک دا صحابیہ اے پتا کی آمدہ میں وندہ پیا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیر معاویہ وضو کروا رہا ہے تے نبی پاک وضو کر رہا ہے اللہ دے پیغمبر نے دعا دیتی ہے اللہ سونے معاویہ نو قرآن دا علم دے دے قرآن دا علم دے دے قرآن دا انو حساب و کتاب دا بھی علم دے دے تے معاویہ نو قرآن دا بھی بڑا علم تے وراثت دا بڑا علم اے وراثت دا جو قرآن پاک وراثت دا نا مسئلہ ایک عام مفتی نہیں کردا عام مفتی ساڑھے کو پوچھے نا وراثت دا معاملہ جا کے جاؤ مفتی کو پوچھو یہ نہیں بڑا دونگا مسئلہ ہے تے نبی پاک نے فرمایا اللہ معاویہ نو رضی اللہ تعالیٰ نو انہوں قرآن دا فہم دے دے اللہ انہوں قرآن دا حساب و کتاب دا علم دے دے اللہ نے فقاہت بھی دیتی تے علم بھی دیتا ہے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ قربان جاوا عبداللہ بن عباس جان دے دے نبی پاک دا صحابیہ کسی نے کیا اگر سننے والی کسی نے کیا امیر معاویہ ایک وطر پڑھ دا ہے انہوں جا کے کیا ایک کنے وطر پڑھ دا ہے ایک وطر پڑھ دا ہے عبداللہ بن عباس کو کسے گیا انہیں کیا سن لیا امیر معاویہ فقی آدمیہ پڑھیا لکھیا دنا آدمیہ جو کردہ صحیح کردہ یا اللہ وہ صحابی آمدہ صحیح کردہ تے تو کون ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد گاجی کے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جب وضو کر رہے ہیں تے نبی پاک علیہ السلام دا وضو کون کروا رہا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نبی پاک دعا دے رہے ہیں دعا دے دیا میرے نبی نے ایک دعا دیتی توجہ نال آقا فرمان دے رہے ہیں امیر اللہ سونے امیر معاویہ نو حکومت بھی دے دیں حکمرانی بھی دے دینا تے صدقے جاوا نبی پاک فرمان دے رہے ہیں امیر معاویہ جدو حکومت مل جائے تے سن نہیں حکومت مل جائے تے اللہ کو ڈردہ بھی روی تے انصاف بھی کردہ روی اللہ کو ڈردہ بھی رہی تے عدل و انصاف بھی کردہ روی اللہ اکبر فرمایا اللہ کو ڈردہ بھی رہی حکومت بھی کردہ رہی اللہ کو ڈردہ بھی رہی تے عدل و انصاف بھی کردہ رہی جدو بندہ عدل چھڑ دے نا اللہ تباہ و برباد کر لندہ آیا اس واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معاویہ نال پیار بڑھایا محبت بڑھیا آقا فرمان دے نے قیامت دا دن ہوئے گا اور لوگوں نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا معاویہ دے چہرے دے ہوتے قیامت والے دن ایک امام تے نور دی چادر ہوئے گی امام تے نور دی چادر ہوئے گی ایک نے کیا نبی پاک نے فرمایا اور نبی پاک یہ باتہ
جھوٹیاں نہیں ہوندیاں جڑا نبی پاک دی بات تے یقین نہ کرے اور بندہ مرتد ہوندا یا مسلمان نہیں ہوندا اللہ نے کیا ہے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میں تاری محبت جملے گئے اے میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ اے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ میرے دل دی دھڑکن معاویہ میرا دین ایمان معاویہ میں نوکر پاک معاویہ دا ہم شیر جدی زوجہ پاک نبی دی ہم شیر جدی زوجہ پاک نبی دی اے امت نبی دا ماموئے میرے پاک نبی دا صحابی ہے نال کاتب وحی ہے اور میرے پاک نبی دا صحابی ہے نال کاتب وحی معاویہ جو پاک نبی دا سپاہی ہے نئے سونے علی دا پائی ہے کون معاویہ نبی پاک نو پیار بڑا محبت بڑی ہے اللہ نے ذکر فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون صدقے جاواں کون امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو نبی پاک نو پیار بڑا ایک دن اللہ دے پاک پیغمبر صحیح بخاری دی روایت بن لگا اللہ دے پاک پیغمبر جناب محمد جاگو ذرا جاگو جناب محمد صلی اللہ علیہ حضرت معاویہ رضی اللہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ قربان جاوا ایک دن نبی پاک نا حرام دے گھر سوتے دوپہر میں آقا حرام کر رہے ہیں حرام عبداللہ بن سامت دی بیوی عبداللہ بن سامت نبی پاک نا صحابی بہت ساری روایات بھی ہیں اے حرام ویخ دیا نبی پاک علیہ السلام سوتے نا خواب آیا تے آقا اٹھ کے بیٹھ گئے نا مسکرانا دبے حسنہ دبے حرامہ دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ہویا تسی سوتے اٹھ کے مسکران لگ بھائی اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں حرام اللہ پاک نے خواب اندر ایک چیز دکھائیا محبوبہ تیری امت او نوجوان تیری امت او صحابی تیرے جڑے سمندران پار کر کے جہاد کرنے گیا نا میں اللہ نے انہاں دے نامے بھی جنت لا دیتی ہوں انہاں دے نامے جنت اے صحیح بخاری یاد نبی پاک علیہ السلام خواب دس رہے تے حرام بلا کی آندی ہے سونے محبوبہ میرا بھی نام لکھ دو اللہ انہاں جو منوں بھی کرتا ہے اللہ انہاں جو منوں بھی کرتا ہے آقا فرما دے حرام تمہیں ہونا چاہیے تمہیں ہونا چاہیے قربان جاواں نبی پاک دنیا تو چلے گئے نبی پاک دنیا تو چلے گئے ابو بکر صدیق آئے چلے گئے عمر آئے چلے گئے دنیا تو حضرت عثمان دا دور آیا عثمان دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہ تے امیر معاویہ رضی اللہ عنہ فرمان لگے حضرت عثمان دی اس منظر پار جو بندے نہیں دے نا اے بڑیاں بغاوتاں کرتے شرارتاں کرتے ہیں اے شرارتاں بڑیاں کرتے ہیں تسی مینوں اجازت دیو تے میں انہاں نال جنگ نہ لڑا یعنی سمندر تے بحری بیڑے تے بیٹھ کے جائیے بحری بیڑے دے بیٹھ کے نا تے جا کے جنگ لڑیے حضرت عثمان نے اجازت دتیاں جاؤ تانوں اجازت دیا تے قربان جاواں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اعلان کر دے آؤ بھی بحری بیڑے تے بیٹھ کے جا کے تے اپاں جنگ لڑنی ہے سمندر پار کر کے جا کے آ جڑے جزیرے نے انہاں تے جا کے اسلام دے جھنڈے گڈنے نے اسلام دی دعوت دینی ہے نا قربان جاواں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوری دنیا
دنیا تے یورپ اندر بھی اسلام دے جھنڈے گڑے بڑا مجاہد تے دلیر سینا اور صدقے جاواں تو امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو اعلان کیتا ام حرام دیاں نے میں بھی خامدوں نال لیا تے نال ٹر پی صحابہ تیار ہو گئے کہنے لگیاں مینوں تے پتا سی میں حدیث کسی نوں دسی نہیں سی میں تیار ہو گئی نا جو بیڑی میرا جا رہا آگے پہنچے نا جو اوتھے قرار کیتا جوئی اج جا کے تبلیغ کیتی کہ میں آکھیا اے امیر معاویہ میں نبی پاک دی حدیث دسا تینوں حدیث دسا دی راویہ میں آیا میں نبی پاک نو اپنے کنا نال سنیا آیا فرمایا دس کی حدیث یا اللہ دے پیغمبر نے فرمایا جڑے جدید اج جا کے ایک سمندر پار کر کے بیری بیڑیاں جے بہ کے جا کے جہاد کرن گیا نا اللہ پاک نے انہاں نو نام بھی جنت لکھ دیتی یا حضرت عمر روحن لگتا ہے امیر معاویہ روحن لگتا ہے امیر معاویہ روحن لگ پے صحابہ روحن لگ پے پوچھا کیوں رو رہے فرماتے ہیں نبی پاک علیہ السلام دنیا تو چلے گئے تے خوشخبریاں پہلوں دے گئے کہ جنہاں نے جہاد کیتا اے بیری بیڑیا جبا کے اللہ نے انہاں دی نامے بھی جنت لا دی اللہ کہنے لگے خوشی دیا سوا یعنی کون امیر معاویہ رضی اللہ تعالی پہلا سی جن نے بیری بیڑے جو بہ کے جہاد کیتا آیا اسلام تے جھنڈے گڈے سو پہلو بیری بیڑا چلیا ہی کوئی نہیں چلیا ہی کوئی نہیں اللہ اکبر ایسے واسے اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہ ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو جنہ دا لسل گیا کہ اللہ پاک نے پہلے جنتی بشارتاں دے چھٹیاں نے فرمایا سارے جنتی نے صدقے جاوا قربان جاوا انہیں سمجھا ایک دن صحابی گیا مسجد نبوی اندر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے کول چلیا گیا دے پتا کیا اندر اے ابو ہریرہ کو نبی پاک دی حدیث سے سنانا توجہ میرے کرنا ذرا صدقے جاوا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں نبی پاک کی حدیث سناوا جڑی آپ سنیا سنا سنا ابو ہریرہ جدو حدیث سناؤ لگے تو غشتہ زمین تے لگے پھر وہ شایا پھر ڈگ پہ پھر وہ شایا پھر ڈگ پہ فرمایا سنا کری حدیثیا کہنے لگے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن جگر کے منو بٹھایا کہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں سن لے ابو ہریرہ نبی پاک علیہ السلام حدیث سنا رہے فرمایا قیامت دا دن ہوئے گا اور قیامت دا دن ہوئے گا ایک بندہ آئے گا قرآن پڑھنے والا آواز بڑی ایک قرآن دا کاری ہوئے گا قرآن پڑھنے والا آیا لوکاں نوں سنانے والا اللہ فرمائے گا دس کی کر کے آیا ایک کہے گا اللہ میں قرآن پڑھیا لوکاں نوں سناوندا رہیا پڑھاوندا رہیا فرمایا کس واسطے اللہ تینوں راضی کرنے واسطے اللہ فرمائے گا کذابا تے تو جھوٹ بولنا تو آگیا لوکی کہن بڑا کاری یا لوکاں کہہ دیتا تے میرے کول کچھ نہیں ایس شہر سے لگ دیا ابو ہریرہ مسجد نبی اندر حدیث سنا رہے ہیں تے فرمایا دوجا بندہ لیاندا جائے گا سبھی بندہ مال خرچ کرنے والا آکھیا کی کر کے اللہ تو مال دتا خرچ کردا رہیا فرمایا کس واسطے اللہ تینوں راضی کروا فرمایا نہیں تو لوکاں واسطے لوکی کہن سخی بڑا او لوکاں کہہ دیتا میرے واسطے کچھ دن شہر تے لگ گیا اور تیسرا بندہ لیاندا ایک کیڑا مجاہد بندہ آیا انہیں ہو معاملہ ہویا گل مقاوا اے تینے بندے نبی پاک نے فرمایا انج کر کے آقا فرمان دینا انج کر کے ابو ہریرہ تے دزانوں تے گوٹے تے ہاتھ ماریا فرمایا انہاں تیناں بندیاں نال جہنم دی اگ جلائی جائے گی شروع کیتی جائے گی انہاں تیناں بندیاں جہنم دی اگ شروع کیتی جائے پہلو نہیں چلی اینوں چلایا جائے گا
تے ہوئی حدیث سن کے نا کوئی بندہ دمشق اندر گیا، حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ حدیث سنائی کہ حدیث جی نبی پاک نے سنائی، جو حدیث سنائی تے معاویہ زمین تے ڈگ پہ بے ہوش ہو گیا، انج لگدا جویں فوت ہو گیا، انج لگدا جویں فوت ہو گیا، ہلایا جلایا، کچھ دیر بعد اٹھے تے قرآن دی آیت پڑھ لے، من کان یرید الحیات الدنیا وزینتها نوفی الیہم اعمالهم فیہا وهم فیہا لا یبخسون اولئک الذین لیس لهم فی الآخرۃ الا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون۔ اللہ تیرے قرآن کو صدقے جاواں، اے فقیہ بندہ نا قرآن نو سمجھن والا، اللہ کا جڑے بندے دنیا واسطے سب کچھ کر دے رہے، دنیا دی زینت واسطے بلے بلے ہو جائے، اور بلے بلے ہو گئی اللہ دیا کچھ نہیں ملیا۔ اماں جی عائشہ صدیقہ کو جا کے حضرت امیر معاویہ نے بہ جانا، کدے کہنا اماں جی کو نبی پاک دا کرتا ہے تے دے دیو، ایک قمیض رکھی سی امیر معاویہ نے کول تے نبی پاک عمرہ کر کے آیا تے زلفاں کٹیاں سی، انہاں دے وال شیشی پا کے ناخن کٹے وال شیشی پا کے گھر رکھے سن، تے فرمایا جدوں میں فوت ہو جاواں نا اینا چادر تے نبی پاک دی چادر تے قمیض نال مینوں کفن دینا ہے، کفن دینا منو تے جڑے وال تے ناخنے جو قبر لہج اتارتا جائے تے فرمایا میرے چہرے تو انج کر کے اتار کے ناخن تے بال نبی پاک کے میری اکھاں تے رکھ دینا، ہو سکدا اللہ اے دے نال ہی مینوں معاف فرما دے۔ اللہ اکبر، یعنی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کنی محبت سی نبی پاک نال، جڑے نبی پاک دے والنا محبت کرتے رہے، اور صدقے جاواں کبھی کدی اماں جی عائشہ کو بہ جانا نا تے فرمانا، اماں جی عائشہ فرماتی نے اللہ میری عمر بھی معاویہ نو لا دے، اللہ میری عمر بھی معاویہ نو لا دے، اینا فقیہ آدمی آ، دلیر آدمی آ، قربان جاواں کون امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے بڑے نبی پاک نے دعا کی تھی، اللہ امیر معاویہ نو قرآن دا قاری بنا دے، اللہ امیر معاویہ نو جہنم دے عذاب تو محفوظ کر دے، نبی پاک دعاواں کر رہے ہیں، اور قربان جاواں جڑی چارپائی تے حضرت امیر معاویہ نو لٹایا گیا، جڑی چارپائی تے جنازہ لیا گیا، چارپائی کی تو میں بڑا یار پڑھ کے نا اندریا تاڑے پشاور اندر نے ایک کلاب سی بادشاہ، اس بادشاہ نے ایک سائبان دی لکڑی کا لی 10 بندے تیار کی تھے، ایک لکڑی کا لی سائبان دی تھے، ایک ادرک کا لیا، ایک کڑا لیا کوڑا دے ادرک باغیرہ کا لیا، اے دونوں چیزیں 10 بندے لے کے نبی پاک کو تحفہ لے کے گئے، وہ تھے تحفہ لے کے اللہ نے پیغمبر کو پیش کیتا، ایک سائبان دی لکڑی تے ایک ادرک جڑا سی کھانے ہیں، تے نبی پاک نے ادرک کہا فرمایا سارے بادشاہ نے تو ہم تحفہ کا لیا، علیہ السلام کا لیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وہ جو ادرک گیا کٹ کے آپ بھی کھادا، صحابہ نو کھلایا، تے آقا فرماتے ہیں دے اندر اللہ پاک نے پیڑ دیاں کئی بیماریاں واسطے شفا رکھی ہے، کئی بیماریاں واسطے شفا رکھی ہے، تے سائبان دی لکڑی بڑی پیاری سی، آقا فرماتے ہیں ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ادھر آنا، میرے کو بسرا کوئی نہیں، چارپائی کوئی نہیں، بسرا زمین تے لگدا، ابو ایوب ایسے لکڑی دی چارپائی بنا تے میرے واسطے بسرا لگا دیو، سائبان دی لکڑی وہ دی چارپائی بنائی گی، تو انہوں بدا صحابہ نو کہتا جائے، صحابہ دے مر مٹن واسطے تیار ہو جاندے ہیں نا، اور صدقے جاوا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے وہ چارپائی بنائی گئی، وہ چارپائی جڑی بنائی ہے وہ تے نبی پاک دا بستر لگایا گیا، نبی پاک اسے چارپائی تے فوت ہوئے، اسے چارپائی تے پیارے صدیق فوت ہوئے، اسے چارپائی تے پیارے فاروق دا جنازہ کیا، پھر حضرت عثمان دے دور اندر یہ چیزاں نیلام کی دیا گئی، چارپائی نیلام کی دی گئی، اور چیزاں نیلام کی
کیا گیا. امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دمشق جو آئے نے 4000 درہم دی چارپائی خرید لئیا. کار رکھیا دیا کیا میرا جنازہ بھی جائے تے ایسے چارپائی تے جائے جنہی چارپائی تے جنازہ نبی پاک دا گیا وا. اللہ اکبر. تیدوں فوت ہوئے نے کارواں نے پہلے کیا سی دسیا سی ایک کفن پیا جے نبی پاک دی قمیض تے چادر یا فرمایا تے کفن دینا اے جڑے بات تے ناک لیا میری اکھاں تے میں رکھ دینا ہٹا کے تے میری جنازہ جڑا اسے چارپائی تے رکھ کے جانا. یعنی نبی پاک نہ محبت کی نہیں سی پیار کی نہ سی جنہیں آکھیا میرا جنازہ جائے اسے چارپائی تے جس چارپائی تے نبی پاک دا جنازہ گیا. اللہ اکبر. ایک چادر خریدی کسی صحابی کو سیا گیا جن نے پیسے لینے لیلا میں چادر نبی پاک دی دے دے. وہ کہنے لگا میں مول نہیں دینی. آکھیا میری ساری حکمرانی لیلا چادر دے دے نبی پاک دی. اندر نہیں مول نہیں دینی میں پیسے تینوں گفٹ دے دینا آیا. وہ گفٹ دیتی دی وہ قمیض تے وہ جن چادر رکھی انہاں جو کفن دیتا گیا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور کون امیر معاویہ؟ کاتب وحی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور نبی پاک دا صحابی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور قربان جاوا صحابہ دی آپس محبت بڑی سی. اور سیدنا علی معاویہ دونوں بائی نے آقا دے سپاہی نے. اور سیدنا علی معاویہ دونوں بائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے. ان صحابہ دا آپس پیار انہی محبت گوار کی دیا. اور سیدنا علی معاویہ دونوں بائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے. سیدنا علی معاویہ دونوں بائی تھے اور دین اسلام کی خاطر اپنا سب کچھ قربان کر گئے. دشمن دین اسلام کی خاطر اپنا سب کچھ قربان کر گئے. دشمن دین اسلام پہ آمدی تحفہ بن کر چڑھ گئے. اور دونوں یار باوقار تھے دونوں یار باوقار تھے جانسار تھے وفادار تھے. دونوں یار باوقار تھے جانسار تھے وفادار تھے. کافر و منافقوں پہ قہر الہی تھے. پیار تھا دونوں میں ہرگز نہ جھگڑا نہ کوئی لڑائی تھی. کفر کو دونوں پیاروں نے کیا خوب لگایا رگڑایا. اور دونوں سیدنا علی معاویہ دونوں پائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے. تو نبی پاک علیہ السلام دے سارے صحابہ جنتی نے صحابہ کے بارے بدگمانیاں رکھنیاں اپنے امام دا بیڑا گرک کرنایا. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 22 رجب نو اس دنیا تو گئے نے. 22 رجب نو اے کل جڑا دن گیا جتھے کونڈے بجائے جانتے ہیں. حالانکہ کونڈیاں دا کوئی تعلق نہیں. اصل اندر کالی زبان دشمنی لیندہ نا پاندہ کونڈیاں دے نا دے چلو خوشی کرو امیر معاویہ دنیا تو گئے. اے نبی پاک دا ہر صحابی جنتیہ. اللہ نے فرمایا میں انہاں تے راضی مہاجرین تے راضیاں انصار تے راضیاں جنہیں انہاں دی تابعداری کر پیچھے آئے فرمایا انہاں تے میں راضیاں. اللہ نے جنت دے ٹکٹ انہاں دی جیباں دے پا چھڈے. جنت کے ٹکٹ انہاں دی جیباں دے پا دے. اللہ کرو اللہ پاک سنو نبی پاک دے صحابہ کرام دی عزت احترام کرن دی اللہ توفیق عطا فرمائے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له
وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم. صحابہ نے سب کچھ قربان کیتا ہے، دل تے نہیں کردا، کچھ مجبوریاں ہوندیاں. 1 میٹر دا بل آیا سی، ایک قسط آ گئی ہے، دوسری قسط نہیں ہے، تقریباً 48,000 روپیہ. وہ واسطے کوئی تعاون چاہیے، محبت کرو. 1,000 روپیہ بھی دین لگے 10-12 بندے، چلو کوشش کرو، اللہ پاک ہو سکتا ہے ایک قبول فرما کے ساڑیاں زندگی برکت پیدا فرما دے. 48,000 بل آیا. بسم اللہ کرو، شاباش. اول لو جی ماشاء اللہ 1,000 روپیہ. 2,000 روپیہ بھائی محمد شاہ صاحب جل قبول فرمائے. 1,000 روپیہ حافظ فہیم تھا. انشاءاللہ ہوئی بیلیا جلا جرمانہ پہ، اس بعد انشاءاللہ جزاکم اللہ خیر جی، اللہ قبول فرمائے. 2,000 روپیہ حج. اور ساتھی محبت نہ بھی محبت نہ زکاة صدقے جو بھی دے سکتا ہے، کیونکہ رفاع عامہ کا کام ہے، اس واسطے صدقے زکاة جو بھی دے سکتا ہے. وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلُّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دیکھو میں کنی تیاری کر کے ہونا جمعے دی، تسی بھی آج ایک دم اول وقت آئے ہو تو میں کنا خوش ہوں. یہ تسی خطبہ شروع ہونے تو پہلو ایدہ بیٹھے ہو تو میں خیر کنا خوش ہوں. دل جو کنیاں دعاواں دعاں. اگلے جمعے انشاءاللہ معراج النبی دا واقعہ بیان کرنا آؤ گے انشاءاللہ. دسو کیڑا کیڑا بندہ پھر خطبہ شروع پہلو آئے گا انشاءاللہ. اللہ انہاں دی زندگی برکتاں پیدا فرمائے، اللہ جنت نامے لا دے. بڑی محنت نہ خطبہ تیار کریدا مشقت نال، تے جدوں تسی لیٹ ہوندے جے پھر نہ دیر چ افتاحت دی محسوس ہوندی ہے. اس واسطے کوشش کریا بہت بڑا اجر و ثواب ہے. 2 پونے گھنٹے کچھ نہیں کر سکتا بندہ، کچھ نہیں کر سکتا، لیکن ثواب کتنا. اللہ ارسلہ بالحق بشیرا ونذیرا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین.